تیری نئیوں مل دی نظیر سونے نظیر آدھے نے مثال نو کہ سونے تیری مثال ہی نہیں مل دی تیری نئیوں مل دی نظیر سونے تیری نئیوں مل دی نظیر سونے کیتی رب تیرے تے اخیر سونے تیری نئیوں تیری نئیوں نا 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 تیری نئیوں مل دی نظیر سونے کیتی رب تیرے دے اخیر نا بھی نا مجمع بہت بڑا ہے تو میں کلام میں نہیں پڑھنا جب تک رل کے نال پڑھ سو پڑھو گے ذرا میں نہیں پتہ لگے گا میں کدھر آیا بیٹھے میں بابا جی نے بلایا ہے تو میں جا کے دساں گا بابا جی نے بلایا ہے تو بڑے ذوق والے بندے آئے آپ دے مریدین جو تشریف فرمان ہے جو بھی آیا بیٹھا ہے آیا تو سرکار دی محفل چ بیٹھا ہے نا تو پتہ لگے سرکار دی محفل چ آیا بیٹھا حسن مصطفیٰ دا پہلو ہے سارے رل کے میں نال شعر پڑھنا ہے تیری نئیوں مل دی نظیر سونے تیری نئیوں مل دی سونے کیتی رب تیرے تے اخیر سونے تیری نئیوں عربیہ مدنیہ سونے ڈھولنا تیرے جیہ مٹھا نئیوں کسے بولنا عربیہ مدنیہ سونے ڈھولنا تیرے جیہ مٹھا نئیوں کسے بولنا تیرے جینا کسے چھ تاثیر سونے تیرے جینا کسے چھ تاثیر سونے کیتی رب تیرے تے اخیر سونے تیری نئیوں اور صبح جپنا شام جپنا ہر ویلے بیٹھا تیرا نام جپنا صبح جپنا شام جپنا ہر ویلے بیٹھا تیرا نام جپنا کیونکہ تیرے نام ساواں دی جاگیر سونے تیرے نام ساواں دی جاگیر سونے کیتی رب تیرے تے اخیر سونے تیری نئیوں مل دی نظیر سونے اور شعر سنیا جی او دے کولو رحمتاں نے کدو رسنا او دے کولو رحمتاں نے کدو رسنا او دے کولو رحمتاں نے کدو رسنا حشر دیہاڑے انہوں کنے پوچھنا کنوں جندے گل تیری زنجیر سونے جندے گل جندے گل تیری زنجیر سونے کیتی رب تیرے تے اخیر سونے حضور اجازت ہوئے اس کلام دے تھوڑے خاصاں دے نظر کرنا چاہنا شعر کیونکہ طریقے دالے سے تشریف فرمان ہے تو میں پہلے تو لکائی کھڑا ہے کہ شعر نہ پڑھا لیکن پھر ذوق نہیں رہا تو میں کہ پڑھ دیا سرکار نو صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ تو سرکار فرمایا میں معراج تے سرکار نے فرمایا میں گیا تو میں انتظاری اکھاں اللہ پاک دی زیارت کیتی ہے تو صحابہ کرام پوچھا یا رسول اللہ رب کے ہو جے ہے حضور نے فرمایا کہ جن نے رب نو وینا ہے وہ میں محمد نو تک لے حدیث پاک دے لفظ نے حضور ہے نا جن نے رب نو ویکھنا میں محمد نو تک لے کہہ سبحان اللہ ہون میں شعر کہہ رہے ہیں تھوڑے خاصاں دی نظر ہے
आसान नहीं मान बेचना जेड़ा कवे दुनिया ते रब वेखना। अगर कोई बार्डर पार पुछ लवे भी आप तो कह सकते हैं कितने रब ने, कोई किनू पूछता कोई किनू पूछता कहता तुहाडा भी कोई रब है या किवें तुहानू पता लगे रब है? सरकार ही फरमाया ना रब है, अगर सरकार ना फरमांदे तो सानू तो नहीं सी पता लगना भी रब है। हुण शेर सुनो। हाँ कोई विच असा नहीं मान बेचना जेड़ा कवे दुनिया ते रब वेखना। ओ की करे बस वेख ले ओ तेरी तस्वीर सोने, वेख ले ओ तेरी तस्वीर सोने कीती रब तेरे ते अखीर सोने तेरी नहीं हो तेरी नहीं हो। दुखियां दा सोने ध्यान रख लई हशर च हाकिम दा मान रख लई क्योंकि तेरे हथ साडी तौकीर सोने तेरे हथ साडी तौकीर सोने कीती रब तेरे ते अखीर सोने।